ایک ایک کر کے سارے بھائیاں دے بوئے تے گیا، انہاں نوں کہندا ہے سانو جوان کرن والا ٹر چلیا جے، اور سانو پالن والا ٹر چلیا جے، چند منٹاں دا مہمان رہ گیا جے، اور تساں خدمتاں زندگی وچ تے کوئی نہیں کیتیاں، چلو ہونی آ جاؤ تے اپنے باپ دا آخری دیدار کر لو۔ پہلے نے انکار کیتا، دوئے نے انکار کیتا، تریے نے انکار کیتا، تے مایوس ہو کے چھوٹا بھائی آیا تے باپ دی جان نکل چکی سی، اپنے باپ نو غسل کرایا، کفن پہنایا، تے جناب کندیاں تے اٹھایا، قبرستان پہنچایا، جنازہ پڑھایا، تے قبر دے اندر دفنایا، تے روندیاں روندیاں دعاواں منگیاں گھر آیا، اپنی بیوی نو کہندا اے ٹر گئے نے دلدار دلاں دے، تے وطنوں چک مہاراں اجڑی بستی نظری آوے، ایک کنڈ دیتی جد یاراں، ایک رات گزر گئی، دو راتاں لنگ گئیاں، تیسری رات ہوئی، ستا ہویا ہے، خواب تکدا ہے، ایک بزرگ نے چہرہ چمکدار تے داڑھی دے بالاں چوں نور دیاں کرنا پیاں نکلنیاں نے، تے کہندے نے او بچیا، او پیو دیا خدمتگارا، جا فلاں جگہ توں 10 درم اٹھا کے لایا، تے بیٹا کہندا ہے بابا جی لے تے آواں گا، لیکن اے دسو انہاں دے اندر برکت بھی ہے یا نہیں؟ تے او بزرگ کہندے نے برکت تے کوئی نہیں، کہندا ہے برکت نہیں تے پھر میں 10 روپیاں نو کے کرنا؟ دوسرے دن خواب دے اندر پھر ہوئی بابا جی ملے، انہاں کہا جاؤ بچیا فلاں جگہ تم 5 درم اٹھا کے لے آؤ، تے بیٹا کہندا ہے بابا جی برکت بھی ہے یا نہیں؟ تے بزرگ کہندا ہے برکت تے کوئی نہیں، کہندا ہے برکت نہیں تے میں 5 روپیاں نو کے کرنا ہے؟ اوے گرامی قدر احباب، 3 دن ستا ہویا ہے، اوہی بزرگ خواب وچ ملے، انہاں کہا 2 دن میں پیا کہنا وا نہیں گیا ہے، اٹھنا جا فلاں جگہ تے 1 درم پہ اٹھا کے لیا، تے بیٹا کہنا بابا جی برکت ہے یا نہیں؟ تے وہ بزرگ مسکرا کے کہنے نے برکتاں ہی برکتاں نے، برکتاں ہی۔ لہذا اے نہ کیا کرو کہ زیادہ مال برکت والا ہوندا ہے، نہیں تھوڑا مال بھی برکت والا ہوندا ہے۔ ہاں اے ضروری نہیں کہ بندے دی کوٹھی بنے تے او دے اندر بندہ سکون نال رہندا ہے، تے کئیاں نو میں جھونپڑیاں دے اندر بھی سکون دیاں نینداں کردیاں ویکھیا ہے، کوٹھیاں وچ بھی انہاں نو گولیاں کھان تو بغیر نیند نہیں آندی، تے میں جھونپڑیاں دے مکیناں نو رات گہریاں نینداں دے اندر ستیاں ویکھیا ہے۔ اوے اے نہ کہیا کرو کہ میرا پتر یو کے چلا گیا تے پیسے لے کے آیا میں کوٹھی بنائی ہے، او نہیں، اے تواڈے بچے دی محنت دا کمال نہیں ہے، اے تے اللہ دیاں رحمتاں دا کمال۔ ذالک فضل اللہ یؤتیہ من یشاء، اللہ یبسط الرزق لمن یشاء ویقدر، اللہ جنوں چاہے کھول کے رزق دینے وے، تے جنوں چاہے تے ادا رزق تنگ کر دے وے۔ تے میاں صاحب ایک اور مقام تے کہنے نے بازانو رب اینا دیندا، تے بس کرن زبان نو، تے بازانو پھر کچھ نہیں دیندا، تے ایویں جان جہان۔ یہ تیری محنت کا کمال نہیں ہے، یہ میری محنت کا کمال نہیں ہے، یہ خدا کے کرم کا کمال ہے، یہ اللہ کے نبی کی رحمت کا کمال ہے۔ اور گرامی قدر احباب گیا اٹھیا، جا کے 1 روپیہ لیا، جیب وچ پایا، سوچ دے 1 روپے نہ کے بنے گا کہ میں خریداں گا۔ چل دیاں بازار چلنگیا، ریڑی تے مچھلیاں پئیاں ہوئیاں سن، آدھا چلو دے کے مچھلی لے لو۔ علامہ ابن کثیر کہندے نے انہیں روپیہ دتا، مچھلی لئی، گھر آیا، بیوی نو کہندا ہے پکا آپوں بھی کھلا، مینوں بھی کھلا، بچیاں نوں بھی کھلاؤ، تے بیوی نے
صفائی کرن دی غرض نال او دا پیٹ چاک کیتا تے جو ہی پیٹ چاک کیتا تے انگلیاں دنداں تھلے رکھ لیاں اپنے خاوند نو بلا کے کہندی ہے کتھوں لئی آ او کہندا بازاروں لئی ہے کہ ہویا ہے آدھی اورا آنا خاوند نیڑے آیا تے او دا پیٹ وکھا کے کہنی ہے ویک ادھے اندر دو لال نے دو موتی نے دو ہی ہائے ہائے دو ہیرے دو موتی دو لال دے پیٹ دنگل نے اترو نکلن ویکھ کے راواں باپ دیاں آن دیاں چیتے جد وفاواں باپ دیاں اترو نکلن ویکھ کے راواں باپ دیاں غصے وچ بھی باپ محبت کردائے دپاں پالے بارش سب کچھ جردائے او گوڑے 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 رکھ وانگوں چھاواں باپ دیاں اتھرو نکلن ویکھ کے راواں باپ دیاں اوے باپ دے ہونیاں گھر وچ برکت ہوندی ہے خدا دی رحمت نبی دی رحمت ہوندی ہے خدا دا کرم نبی دی رحمت ہوندی ہے او تینوں یار شانہ تینوں یار کی سناواں باپ دیاں اتھرو نکلن ویکھ کے راواں باپ دیاں ایک ہیرا لال جیب وچ پایا بازار گیا ایک جیولر دی دکان تے پہنچیا تے کڑ کے کہندا ایدہ ملا او کسے ٹائم ہیرا ویکھے کسے ٹائم او بندہ ویکھے تے کسے ٹائم اپنی دکان دا سونا تے سامان ویکھے او کہندا دائیں بائیں کے پیا تکنا ہے میں آکھیا مل لا اگے پیچھے کیا تکنا ہے آدھا میں اے ہی تے کہنا چاہنا وہاں کتھوں لے کے آیا او کتھوں لے آئی ہیرا او نوجوان کہندا انہاں گلاں نوں چھوڑ میں کتھوں لے آئے تو اے دس مول کتنا ہے میں نہ جاندا تو تے جاننا ہے تیرا تے دن رات دا کاروبار ہے مینوں دس ادنی کتنی قیمت ہے او بار بار ویکھے ہیرے نوں او کہندا ہور کوئی ہور بندہ ہوئے آر دے میں انہوں دا لالا مار ڈنڈی مار جا مار اوہ تیرے اگے میریاں نظران چکیاں ویاں نے تم باپ دا خدمتگار اوہ تینوں دا لان تے دل نہیں کردہ تیرے نال ڈنڈی مارن تے دل نہیں کردہ میں تینوں جڑی گل دسنا چاہتا ہوئے وے کہ اس ہیرے دی میرے کول کے پورے بازار وچ قیمت کوئی نہیں وہ کہندہ پھر قیمت کتھوں ملے گی وہ کہندہ بادشاہ کولی دی قیمت ہے چلا جا بادشاہ کول ہیرا اٹھایا تے بادشاہ دے دربار وچ پہنچ گیا تے ہیرا وکھایا بادشاہ نو تے بادشاہ نے اپنا جوہری درباری بلایا جڑا درباری ڈیلر سی انہوں کہندہ لا مل ہیرے دا اے پینڈو جیا بندہ ہیرا لے کے آیا ہے وہ کہندہ بادشاہ ذرا وکھرے آؤ کہ کہندہ مل تے بڑا زیادہ ہے لیکن انہوں پتہ کوئی نہیں چلو ٹرکا دینے آؤ وہ کہندہ 40 خچر سونے دے لے لے ہیرا دے 40 خچر انہیں لے ہیرا دیتا ٹرن لگا تے بادشاہ کہندا ہے اور بھی کوئی ہے آنا جی ہے آنا انہوں بھی آن بندے نو سمجھ لگ گئی آنا ہے پہلے تے جڑا تو مل آکھے ہے میں او قبول کر لیا ہے ہون ہیرا آنسا میں مل میں لاسا قیمت تو دیڑی او آدھا ہے آن تے صحیح خچر سونے دے نال لے ہوئے گھر اتارے دعا ہیرا جے بچ پایا لے آیا تے بادشاہ ویک کے کہنا ہے چل 60 خچر لے لے آدھا نہیں قیمت تھوڑی ہے آدھا 70 لے لے آدھا تھوڑی ہے 80 لے لے
تھوڑی ہے چل نوے لے لے آدھا نہیں بادشاہ سلامت قیمت تھوڑی ہے آخر تے 100 خچرہ دے اتفاق ہویا 100 خچر سونے دے انہیں لدے تے چلیا بادشاہ دے دربار جوں تے گھر پہنچیا سونا ہی سونا سونا ہی سونا سونا ہی سونا اندر سونا باہر سونا کمریاں سونا الماریاں سونا چھتاں تے سونا ویڑے سونا برانڈے سونا دروازیاں تے سونا سونے نال ادا گھر بھر گیا پورے علاقے دے اندر شور پہ گیا کہ راتوں رات جنا امیر ہو جائے وہ جدی لاٹری نکلاوے نہ 5 کروڑ دی تے پورا کوٹھا کلا انہوں مبارک دین جاندہ ہے وہ کی تئی اتنے پیسے کی تھلے لے نہیں وہ لوگ آئے مبارکان دین وستی تے انہاں دولت دے پجاریاں 3 بھائیاں نمی پتہ چلنے آؤ تے وہ بھی منہ چھپا کے مفلر کر کے آئے مبارک دین تے وہ بھائی انہاں نو پہچان کے کہندہ چلے جاؤ او چلے جاؤ او تساں دولت نو پیارا کیتا ہے او جائیداداں بک جانیاں جے گڈیاں بک جانیاں جے زمیناں وک جانیاں جے پیسے مک جانے جے تساں دولت نال پیار کیتا ہے میں باپ دی خدمت نال پیار کیتا ہے اج جڑا میرے گھر دے اندر رونقاں لگیاں نے اے نہ میرا کمال ہے نہ میری بیوی دا کمال ہے میرے باپ دیاں دعاواں دا کمال ہے اتھرو نکلن ویکھ کے راواں باپ دیاں اوے باپ کدی وی ہمت ٹٹن دیندا نہیں سر تے رہ کے کدے وی ڈگن دیندا نہیں باپ کدی وی ہمت ٹٹن دیندا نہیں سرے اتے رہ کے کدے بھی ڈگن دیندا نہیں سرے اتے رہ کے کدے بھی ڈگن دیندا نہیں سرے اتے رہ کے کدے بھی ڈگن دیندا نہیں او ڈگن نہ دیون باواں باپ دیاں اتھرو نکلن ویکھ کے راواں باپ دیاں میاں صاحب کہندے نے باغ دے وچ ہریل توتا او باغ دے وچ ہریل توتا اے پھر دے ڈالی ڈالی او ماں پیو باج محمد بخشا اے کون کرے